الصلاة والسلام على أجمل الرسل الصلاة والسلام على أحسن الرسل الصلاة والسلام على أشرف الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال تعالى إن رحمة الله قريب من المحسنين. وقال تعالى ألا لله الدين الخالص. وقال النبي صلى الله عليه وسلم ألا إن الجنة تحت أقدام الأمهات. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. حقیقت میں وہ لطف زندگی پایا نہیں کرتے. حقیقت میں وہ لطف زندگی پایا نہیں کرتے. رسول اللہ کی سنت جو اپنایا نہیں کرتے. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. سارے حضرات مل کے اونچی آواز ذرا درود پاک پڑھ لو جی. اونچی آواز نہ پڑھے تو تھوڑا تھوڑا آگے کھسکا ہو جائے. تھوڑا تھوڑا ذرا ماحول تازہ ہو جائے گا انشاءاللہ. تھوڑا تھوڑا آگے آ جائے. ساتھی پیچھے آ رہے ہیں جی تنگ ہو رہے ہیں ماشاءاللہ. تسی ہلو گے تو انشاءاللہ درخت بھی اللہ ہلا دے گا انشاءاللہ. گرامی قدر واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز نوجوان ساتھیوں، دور تو قریب تو تشریف لے آنے والے معزز مہمانان گرامی، ماشاءاللہ اج دا اجتماع، اج دا پروگرام بھائی محمد آفتاب صاحب نے اللہ دی طرفوں ملن والی ایک نعمت شکرانے دے طور تے رکھا ہے. اللہ پاک اس پروگرام نو، اس اجتماع نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے جی. آمین. آپ چٹو آمین. جزاک اللہ. اس تو بعد دعا ہے کہ اللہ پاک جڑا بیٹا بھائی آفتاب صاحب دے گھر پیدا ہویا ہے، اللہ پاک اس بچے دی حفاظت فرمائے، اس بچے نو نیک اور صالح بنائے، دیندار بنائے، والدین دی اکھاں دی ٹھنڈک بنائے، حافظ قرآن بنائے اور دین دا مجاہد بنائے.
اور جنہ جنہ کل اولاد ہے سب دی اللہ نیک اور صالح بنائے، جنہ کل نہیں ہے اللہ پاک کو ندی بھی جھولی بھر دے۔ بھائی محمد آفتاب صاحب نے، محترم جناب استاد محترم ماسٹر امین صاحب نے تواڈے پورے پنڈ دا بھی تعارف کروایا ہے، تواڈا بھی تعارف کروایا ہے کہ لوگ بڑے ذوق والے نے، جے تسی بول چھڈو تا سبحان اللہ سبحان اللہ۔ میں کہ ٹھیک ہے جی ویکھ لینے جی کنے ذوق والے بندے نے ماشاءاللہ، لیکن تسی ماشاءاللہ ویکھ رہے سی ڈاکٹر صاحب کلام پڑھ رہے سی، تسی بڑے ذوق نال بیٹھے سی، تواڈے سارے دی ذوق دی ترجمانی ایک بابا جی نے کر دیتی ماشاءاللہ ماشاءاللہ۔ مینوں جی ہاں ماشاءاللہ، ہاں جند والے جند والے اندا نام وچوں ایک وہ کڈ دیو جی، ٹھیک ہے جی۔ میرے بہت ہی مخلص بھائی دوست جناب مفتی ظہور احمد صاحب نے حکم فرمایا، انہاں دے حکم تے اج حاضری ہے تے میری عادت ہے میں لمبی چوڑی تقریر نہیں کردا ہوندا، مینوں جڑا ٹائم دتا گیا انشاءاللہ اس ٹائم تو پہلے ختم دی کوشش کراں گا، لیکن تانوں نہیں دسنا کہ مینوں ٹائم کنا دتا گیا ہے کہ تسی پھر بار بار گھڑی ویکھ لگے ایویں ہے کہ نہیں بلا۔ ہن میں بغیر کسی تمہید تو گفتگو شروع کرنا تاکہ گرمی بھی ہے اور تانوں پریشانی بھی نہ ہوئے، ایک دفعہ ہی مسکرا کے اور ذرا ہل جل کے مسکرا کے محبت نال سبحان اللہ کو میں گل شروع کرائیں۔ سبحان اللہ، بس تہاڈی سبحان اللہ ڈھیلی نہیں ہونی چاہیے تے میں تقریر ہی ڈھیلی کراں، ٹھیک ہے جی۔ اللہ سمجھ مفتی صاحب نے، مفتی ظہور صاحب نے بڑے گھنڈیاں جوڑ کے اپن دسیا کہ جس بچے دی پیدائش ہوئی ہے اس بچے دا نام رکھا گیا ہے محمد، بولو محمد، نام بڑا برکت والا ہے، کی نام رکھا گیا ہے محمد۔ میں سوچ رہے سی کہ میں بیان کی کرا جی، مفتی صاحب نے گویا کہ میں نے عنوان دے چھڑا ہے کہ اس مجمع دے اندر بھی محمد دی تعریف کر دیو جی، سبحان اللہ، ہو جاوے تھوڑی جی تعریف، ہو جاوے، آپا تھوڑی کر سکنے ہیں لیکن اللہ بلندی کردا ہے، سبحان اللہ۔ میرے معزز سامعین، اے جڑی دنیا ہے نا، اس دنیا دا ایک قانون ہے، ایک ضابط ہے کہ جنوں عزت بندہ دیندا ہے اوتھوں عزت لبدی، ایویں ہی ہے جی، اے لین دین دا معاملہ ہے، اے لین دین دی دنیا ہے، بندہ کہندا ہے بھئی عزت دیو گے تے عزت ملے گی، جے بندہ کسے نو آکھے میں تینوں کی سمجھنا بھی تو دو باری آکھے گا بھی میں تینوں کی سمجھنا، اے دنیا ہی انج دی ہے حضرت، کیوں جی این جی من دے ہو جی، جے کوئی کسے دی تعریف کر دے تو وہ آندہ ہے ہن چلو میری واری آ جاندی ہے، انہیں میری تعریف کیتی ہے 15 منٹ میں دی تعریف کراں گا آدھا گھنٹہ، سبحان اللہ، ایویں ہی ہوندا ہے نا بھئی آفتاب صاحب، وہ کہندا ہے بھئی کچھ دیو گے تے لبے گا، جے تو منہ وٹا کے انج گزر جائیں تو اگلا بندہ کہندا ہے تو ایک واری منہ وٹایا میں ہن دو دا بھی لفظ گیا میں 4 واری منہ وٹاواں گا، ٹھیک ہے جی، ایویں ہی ہے جی، ہن دو دا لفظ پرانا ہو گیا ہے، اے میں تانوں تھوڑا جہا جگانا چاہ رہا کھڑکانا چاہ رہا، تسی ادھے جا گئے نے تے ادھے ساتھی سو رہے نے، پتہ نہیں پنجابی نہیں سمجھ آ رہی جی، پنجابی سمجھ آ رہی ماشاءاللہ، میں بڑی اوکھی پنجابی سیکھی ہے تقریر کرنے واسطے۔ اے دنیا عدلے دا بدلہ، کوئی کسے نو مندا ہے تے بدلے وچ ادھر بھی پیار تے محبت ملدا ہے، یارو اللہ نے اپنے محبوب دا جڑا نام رکھیا احمد، کی نام رکھیا احمد، احمد دا مطلب مفتی صاحب نے دس دیتا، میں وزید تحقیق نہیں کردا، جیڑا سب تو زیادہ اللہ دی تعریف کرے انہوں بولو بولو انہوں احمد کہندے نے۔ ہن میں ہنے دنیا دا قانون دسا ہے کہ کوئی کسے دی جدو تعریف کردا ہے تے بدلے وچ او بھی ہوندی تعریف کردا ہے،
اللہ کہندے نے تو ساڈی تعریف کیتی، میں ساری کائنات نو سونیا تواڈی تعریف دے اندر انج دا میں تانوں لگا دیاں گا کہ تواڈا نام ہی لوگاں نے محمد رکھ دے۔ اللہ تو تا آپ بہت بلند، بڑی عظمت والا، بڑی کبریائی والا، بڑی شان والا، بڑی عظمت والا۔ جے تواڈی سبحان اللہ دی چھل آوے تے ایک اور نقطہ دیاں، سبحان اللہ، کوئی میرے کو منگن آ جاوے تو میں انہوں اپنی حیثیت دے مطابق دیاں گا ہے۔ جے ہور کوئی تھوڑا جا وڈا زمیندار آ جائے، ان دے کول کوئی منگن واسطے چلا جائے، انہیں تو کوئی 1-2 روپیے نہیں نہ دینے، انہیں کہنا بھی میری توہین ہے، انہیں فوراً ایک گندم دا توڑا چکنے تھے اور نہ دیا جے بولو تو صحیح۔ زمیندار نے کوئی ایک لپ تو نہیں نہ دینی، انہیں کنہ دینا ہے توڑا توڑا۔ جے کوئی چلا جائے کسی نیک سالے بادشاہ دے کول تے بادشاہ نے پیاز گندم آٹا تے نہیں نہ دینا، انہیں کی دینا ہے؟ سونا چاندی دیا گا، کیونکہ آج اپنے دور دے بادشاہاں کول سونا چاندی ہے نہیں، آپ کو پتہ کوئی نہیں، ٹھیک ہے جی، وہ تو اور کسے گلاں تے لڑ دے پھر دے۔ اللہ ساڑھے ملک دی حفاظت فرمائے، آمین آکھو، حفاظت فرمائے، ورنہ میرا تے تو آڈا پتہ نہیں کی حال ہونا ہے۔ بادشاہ گندم نہیں دے گا، آٹا نہیں دے گا، پیسے نہیں دے گا، انہیں کی دینا ہے؟ پتہ چلنا کہ جن دے کول کچھ لین واسطے جائیے وہ اپنی شان دے مطابق دیندے۔ ربا تیرے دربار دے اندر اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعریف پوچھنا چاہنے ہیں، آمنہ دے چند دی تعریف پوچھنا چاہنے ہیں۔ سونیا ربا تو اپنے سونے دی تعریف کنی کرے گا؟ توجہ کر جندو والیا، اللہ کہتے نے وائزہ دے خطیبہ میرے محبوب دی تعریف میرے کول کی پوچھنا چاہنے، تو تعریف کرے گا اپنی شان دے مطابق کرے گا، کوئی خطیب کرے گا اپنی حیثیت دے مطابق کرے گا۔ جدو میں رب اپنے سونے دی تعریف کروں گا تو میں آکھاں گا ورفعنا لک ذکرک۔ سبحان اللہ، سبحان اللہ، ورفعنا سبحان اللہ۔ او بادشاہی کہہ دے جا یار میری بادشاہی وچوں جیڑا کچھ لینا لے لے، تے انہیں کی کرنا ہے؟ انہیں تو پھر سارے پنڈ نو بلانا ہے، آؤ بھی بادشاہ دی بادشاہی تے حملہ کریے۔ سمجھ آ گئی ہے؟ جے اللہ ہی کہہ دے سونیا، الہ العالمین نے اعلان فرمایا سبحان اللہ، تھوڑی سبحان اللہ ڈھلی، اللہ کہندے نے سونیا میرے کولو کسے نے سوال کیتا ہے، اللہ تو اپنے سونے دی تعریف کنی کیوں کرنا ہے؟ میں نے انج لگ دے اللہ فرماندے نے بندیا کوئی قلمکار اٹھے گا میرے سونے دی زلفاں دی تعریف کرے گا، کوئی خطیب مائک تے آئے گا میرے سونے محبوب دے چہرے دی تعریف کرے گا، کوئی ہور بندہ اٹھ کے آئے گا انہیں میرے سونے دی پیشانی دا تذکرہ کرنا ہے، کوئی ہور آئے گا انہیں میرے سونے دے مدینے دا تذکرہ کرنا ہے۔ جدو میری واری آئے گی تے میں اللہ اعلان کراں گا محمد الرسول اللہ۔ اللہ کہتے نے سونیا میں تے اپنی شان دے مطابق تیرا تذکرہ کراں گا۔ لگتا ہے تواڈی سبحان اللہ جڑے نا قبول ہوگی وہ بدل آ گئے نا ماشاءاللہ تو ختم ہو گئی۔ ہن سبحان اللہ ہور آکھو تے ہوا بھی چل پئی،
ہن سبحان اللہ ڈھلی نہیں ہونی چاہیے. اللہ فرماندے نے بندیا تو میرے کولو پوچھے کہ تو اپنے سونے دی تعریف کنی کرنا ہے. میں تے اللہ الف لام میم تو شروع ہوا گا. چل دیاں کدھرے میں اپنے سونے دی چہرے دیاں قسماں کھاواں گا. تے اللہ دا قرآن کہندا ہے والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى. نہیں میرے بندے اللہ کہندے نے جے میں آمنہ دے چند دی پگڑی نو ویکھیا ہے تے میں اللہ دا قرآن بنا دیتا ہے. اللہ کہندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. میں صرف ایتھے اپنے سونے دی تعریف ختم نہیں کردا. جیڑے بسترے تے میرا سونا اپنا جسم رکھ کے سوندا ہے میں اس بستریاں دیاں بھی قسماں چاہ کے آکھاں گا. فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر. اللہ فرماندے نے ایتھے میں گل ختم نہیں کرنا چاہتا. جیڑا کمبل تے چادر لے کے میرا نبی سوندا ہے میں اسے کمبل دیاں بھی تعریفاں کر چھڑنیاں نے. فرمایا یا ایھا المزمل. اللہ تو اپنے سونے دی اینی تعریف پیا کرنا ہے. سبحان اللہ. ایتھے تے کوئی اپنے بچے نو گود چک لوے نا ادھر میرے ول ویکھو جے نانی اما چک لوے تے کہندی ہے میرے پتر دیاں اکھیاں بڑیاں سونیاں نے. کدے کہندی ہے میرے پتر دے بھویں بڑے سونے نے. کدے کہندی ہے میرے پتر نے کپڑے بڑے سونے پائے ہوئے نے. او جندو والے دے رہن والے آپ ذرا آپ غور کرنا تے اپنے ضمیر نو جج بنا کے فیصلہ کرنا. جن دے واسطے اللہ نے ساری کائنات بنائی ہے او کڈا سونا ہوئے گا تے اللہ نے تعریفاں کنیاں کیتیاں ہون گیا. بھائی آفتاب صاحب پھر مینوں اپنے انداز دے اندر انج کہن دیونا کہ تو سونا تیرا او نام بھی سونا. میں نہیں ڈھلی سبحان اللہ نال کدے شیر نہیں پڑھیا. سارے مل کے بولو توجہ کرنا یار ذوق نال بیٹھنا کہ تو سونا تیرا او نام بھی سونا تیرا دل دیدارے ہلاوے تے عاشق دے لبے او جھپیاں پاول او جدو نام محمد آوے عاشق دے لبے او جھپیاں پاول اے جدو نام زبان تے آوے. تسی سبحان اللہ ہو رکھو تو میں کو اور شیر پڑھ دیا. نہیں ذرا ثواب والی سبحان اللہ کو. میں نو مفتی صاحب کہہ رہے تھے کہ جدو تسی بریک لانی ہے نا کسی بھی گل دے وہ کہ شیر شور پڑھتے بریک لاوے تاکہ جاگدے رہنے. تے میں دعویٰ کرنا تسی جننے بندے بیٹھے ہیں نا تو انو ایک ایک بندے نو ایک ایک شیر میں سنا سکنا. سبحان اللہ. نہیں ہور چی سبحان اللہ کھونا یار.
ماشاءاللہ جی تھوڑا ساؤنڈ کہ ماشاءاللہ تھوڑی ایکو بس کم رکھو جی آخر تے تاکہ میری جڑی گفتگو ہے اوہی منوان سیم تو سیم پہنچے. اللہ تعالیٰ تواڈے کاروبار دے اندر برکتاں دے جی. اللہ کہندے نے سونیا میں جدو تواڈے زلفاں نو ویکھنا تے میں تعریف کرن تو بغیر رہ نہیں سکدا. تسی تواڈے میں جدو مدینے نو ویکھنا وا میں تواڈے جدو مکے نو ویکھنا وا تے میں کہن تے مجبور ہو جانا وا. فرمایا لا اقسم بہذا البلد. کمال ہے کوئی کسی دی تعریف کردا ہے نا اون دے چہرے نو ویکھ کے جدوں کر دیندا ہے. انج تا نہیں نہ ہوندا نا کہ جتھے او پیر رکھے او پیر رکھن تو بعد زمین دیاں وی اللہ قسماں کھا دے. سبحان اللہ سبحان اللہ. اللہ کہندے نے ورفعنا لک ذکرک میں انج دا تہاڈا ذکر بلند کراں گا سونیا. جیڑی زمین تے تسی قدم لاؤ گے لوگ اپنے زبان دے نال تعریف کر دینے تے زبان دے نال تعریف کرن تو بعد وہ گل مک جاندی ہے وہ گل لوگ بھول جاندے نے. لیکن میں سونیا میں تہاڈی انج دی تعریف کراں گا کہ میں قرآن دیاں آیتاں بنا دیاں. راستے دیا کوئی کہن والا کہہ چھڑ جائے کہ مکے تے مدینے دی اے لوگو شان نرالی. اللہ تانوں بھی مکے تے مدینے لے جائے. ہولی بول دے ہو اتھے جاتے تُسے سارے مر جاؤ. سبحان اللہ. اتھے بڑی ڈلی آمین. وہ ایک بندہ سی نا وہ کعبہ دا طواف کردے نا انجے کعبے دے غلاف نو پکڑ کے نا تے کہندا یا اللہ تیرا مکہ بڑا سونا تیرا مدینہ بڑا سونا بس مینوں ایتھے پکا پکا رکھ لا موت دے دے. سبحان اللہ. وہ اگلے دن بخار ہو گیا. جدو کپ کپی چڑھی نا تھوڑا ایک کمبا بخار چڑھا تے او جڑی گزشتہ دن جڑی دعا کیتی سی یا اللہ میں نے اتھے مار لے دعا یاد آگئی کدھر قبول ہی نہ ہو جائے تے کہتا یا اللہ اس پھیرے نہیں اور مذاق ہی نہ کرے اللہ تیرے انج دی کیفیت نہیں نا تواڈی. اے سونے دے اے مکے تے مدینے دی اے لوگو شان نرالی اے اتھے ٹور داریاں سونا او کون نداوالی اے اتھے بسیں داریاں سونا کون نداوالی. میں عرض کی رب کریم تسی اپنے سونے دی تعریف کیویں دی کرو گے. مینوں انج لگدا ہے مشیت کہندی ہے واعظات خطیبہ انہاں میرے بندیاں نوں دس دیو کہ جتو جتو میرا سونا لنگے گا میں اس زمین دے ٹکڑیاں نوں خوشبو نال معطر کردا جاواں. میرے نبی دی خوشبو. سبحان اللہ. ایک دفعہ نا میرے محبوب علیہ الصلوۃ والسلام مسجد نبوی وچ نا بڑی سونی مجلس لا کے بیٹھے سی. اللہ پاک سانو بھی سونیاں مجلساں دے اندر جاون دی توفیق عطا فرمائے. آمین. تو قبول ہو جا سی انشاءاللہ. بھائی آفتاب صاحب نے بڑا سونا انتظام کیتا ماشاءاللہ. ہوا بھی چل پئی ہے. سبحان اللہ. میری تقریر تو پہلے ہوا نہیں چل رہی تھی. کتنی سونی ہوا چل گئی اللہ دے فضل دے نال ماشاءاللہ. مجلس لگی ہوئی ہے میرے نبی دے صحابہ بیٹھے نے. ہن ایتھے تواڈی سبحان اللہ آوے تے میں ایک نکتہ دیندا جاواں. اور اچھی سبحان اللہ کو. کدے آسمانہ دے چن ول ویکھیے نا
تے ان دے نیڑے تیڑے اگر ستارے نہ ہون نا تو ہورویں جا کم لگدا ہے، ایویں ہے کہ نہیں؟ اج تو بعد تسی غور کر لوے اجے بندہ کہندا اج کلا ہی کھلوتا ہے جے چن ہووے ستاریاں دے جھرمٹ وچ سبحان اللہ نہیں سمجھ آئی جنہاں نو آ گئی سبحان اللہ اچھی آکھو چن کھلوتا ہوئے ستارے دی جھرمٹ دے اندر بندہ کہندا ہے ربا او تیرے چن تے ستارے کنے سونے لگنے جو آپ کنا سونا ہوئے گا بس یہی مثال ذہن دے اندر رکھنا مسجد نبوی دے اندر اے عام چن نہیں آسمانہ دا چن نہیں اے آمینہ دا چن او میاں جدو آسمانہ دے چن وال غور کریے تے آسمانہ دے چن دے چہرے تے داغ تے دھبے بھی نظر پہ آندے نے لیکن جدو تکیے آمینہ دے چن دے چہرے وال تے چہرہ نہیں لگدا بلکہ اللہ دا قرآن دیاں آیتاں نظر آندیاں نے اللہ اکبر کبیرہ میرے سونے نبی سونی مجلس لا کے بیٹھے نے اللہ اکبر پھر ایتھے بھی مینوں شعر یاد آ گیا مفتی ظہور صاحب کہ محبوب کی محفل کو اے محبوب سجاتے اے محبوب کی محفل کو اے محبوب سجاتے ہیں اے آتے ہیں وہی جن کو اے محبوب بلاتے ہیں او میاں میرے کالی کملی والے آمینہ دے چن بڑی سونی تے چنگی خوشبودار مجلس لا کے سجا کے بیٹھے نے دیکھ میرے نبی دا یار آیا سبحان اللہ میرے نبی دا ایک صحابی آیا یار آیا میرے نبی دا تے میرے محبوبہ تے میرے ول ویکھو گفتگو فرما رہے سی تے او یار آیا نا تے محفل دے اندر ایک دم خوشبو دے ہلے آ گئے سبحان اللہ ایویں ہی ہوندا نا آپا بیٹھے ہوئے کوئی باہر خوشبو لاتے آوے تو خوشبو تے آئے گی ساری محفل محک اٹھے گی میرے کالی کملی والے صلی اللہ علیہ وسلم گفتگو فرما رہے سی تے ایک دم خاموش ہو گئے خاموش ہو کے تے انج نا میرے ول ویکھو خوشبو آوے تو بندہ کی کردا ہے سنگنا شروع کر دینا نا اینج ویکھدا کہہ رہے خوشبو اتنی سونی کون لا کے آیا ہے میرے محبوب نے فرمایا انس جی یا رسول اللہ فدا کا ابی و امی میرے ماں باپ تو اڈے تے قربان ہو جان جی لبیک و سعدیک یا رسول اللہ حاضر ساڈی جان ساڈے ماں باپ قربان حکم آرڈر میرے محبوب فرماندے نے انس اے خوشبو کتھوں لا کے آیا سبحان اللہ خوشبو کتھوں لا کے آئے تے حضرت انس کہندے نے سونیا میرے کول اتنی رقم کوئی نہیں میرے کول اتنے پیسے کوئی نہیں نہ میں کسے خوشبو والے دی دکان نو ویکھے آئے میرے سونے فرماندے نے انس تو خوشبو خریدی کوئی نہیں لئی کوئی نہیں تے خوشبو کتھوں آ رہی ہے سبحان اللہ حضرت انس پتہ ہی کی کہندے نے یا رسول اللہ اصل گل یہ ہے کہ اے سارے لوگ نا خوشبو خریدن دی طاقت رکھ دینے تے خوشبو خرید لیندے نے کوئی گلاب کوئی کستوری کوئی بشک و عنبر تے میں غریب آدمی تہاڈی خدمت کردا رہنا 24 گھنٹے میرے کول پیسے کوئی نہیں سی تے ایک دفعہ تسی آرام فرما رہے سو سبحان اللہ تے گرمی دا موسم سی
इंज मेरे वल वेखो, इंज आराम फरमा रहे सो ते पेशानी दे मुबारक पसीने दे कतरे टपक रहे सी। ओ जेड़े पेशानी दे कतरे सी ना पसीने मुबारक दे, ओ टपक रहे सी ते मैं फटाफट शीशी लई, बोतल लई, तो उस बोतल विच मैं ओ पसीने मुबारक दे कतरे बंद कर लै। हुण तवज्जो करना। हजरत अनस कहंदे ने सोनिया हुण सारी कायनात कोई गुलाब ते मुश्को अंबर ला के टुरदी है ते मैं सोनिया अपने काली कमली वाले दा पसीना ला के टुरना। इसे वास्ते मियां कहन वाला का कहंदा है कि है नजर में जमाले हबीबे खुदा जिनकी तस्वीर सीने में मौजूद है। और मैं गल नूं मुख्तसर करदा जावां कि ऐसी खुशबू चमन के गुलों में कहाँ, जैसी खुशबू नबी के पसीने में मौजूद है। मेरे सोने ने फरमाया अनस से असल गल ये है कि मैं ना जन्नत विचों होके आया, जन्नत विच मैं बड़ियां खुशबुआं वेखियां ने, एक तो एक दूजे तो अल्लाह खुशबू। मैनू कसम है रब्बे जुल जलाल दी, जन्नत की खुशबू में ऐसी महक मैंने आज तक नहीं देखी जो आपके लगाए हुए पसीने वाले इत्र की। और याद रखें, जिस नबी के पसीने में इतनी खुशबू हो, ये मेरी बात अपने पल्लों में बांध के ले जाना, जिस नबी के पसीने के कतरे में इतनी खुशबू हो कि सारी महफिल महक जाती है, उस सोने महबूब नबी की सुन्नत में कितनी खुशबू होगी। उस नबी की सुन्नत में कितनी खुशबू होगी। अल्लाह की कसम खाकर कह रहा हूं कि एक आदमी ने इमामा मुबारक पहना हुआ हो और चेहरे मुबारक पर सोने महबूब की सुन्नत सजाई हुई हो, लिबास सुन्नत वाला पहना हुआ हो, टखने नंगे हो, शलवार तहबंद ऊपर की हुई हो, सुन्नत के मुताबिक चल रहा हो, अल्लाह की कसम बाजार के अंदर जब वो दाखिल होगा तो वहां सैकड़ों आदमी चल रहे होंगे, कोई किसी पर असरअंदाज नहीं होता। जब ये सुन्नत से मुनव्वर आदमी जब बाजार में दाखिल होता है, अल्लाह की कसम लोग आंखें फाड़ फाड़ के देखते हैं, कहते हैं ऐसे लगता है जैसे कोई अल्लाह का फरिश्ता जा रहा हो। ये सुन्नत की खुशबू है। अल्लाह पाक मुझे और आपको नसीब कर दे। अल्लाह मुझे और आपको नबी की सुन्नतों के मुताबिक जिंदगी गुजारने वाला बना दे। मेरे आज के मौजू का दूसरा हिस्सा ये था, भाई आफ्ताब साहब ने मुझे हुक्मन फरमाया था कि वालिदैन की भी थोड़ी सी अजमत आपने बयान करनी है। मैं उसी तरफ आना चाहता हूँ, खिंच के सुभान अल्लाह खुदा। वालिदैन मैं इंद जरा टांका ला लवा, मुफ्ती साहब मैं जरा टांका ला लवा जी। मैं तारीफ कर रहा सी लफ्ज़े मुहम्मद दी, लफ्ज़े मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। इधर मेरे वाल वेखो जी, दुनिया दे अंदर कोई लफ्ज ऐसा नहीं कि जेड़ा बंदा लफ्ज बोले ते लब एक दूसरे नू चुम ले। सुभान अल्लाह। लब एक दूसरे नू चुम लैन, बोसे लेंदे ने। सिर्फ दो लफ्ज ऐसे ने कि जदों वो लफ्ज बोले जाते ने ते लब मुहब्बत दे नाल एक दूसरे नाल झप्पियां पाते। सुभान अल्लाह। एक है लफ्ज़े मोहम्मद, दूसरा है लफ्ज़े माँ, दूसरा है लफ्ज़ माँ। जदों बंदा कहंदा ना मोहम्मद, लब एक दूसरे नाल झप्पियां पाते ने। दूसरा है लफ्ज़े माँ, बोलो दूसरा है लफ्ज़े माँ। मैं सिर्फ इतना अर्ज करूंगा, मेरे 2 मिनट रह गए जी।
مفتی صاحب نے مینوں آرڈر لمبا دے دیتا ہے، لیکن میں جڑا وعدہ کیتا ہے اس وعدے تے میں پورا اترتا ہوں انشاءاللہ۔ درود پاک پڑھ لو جی۔ میں عرض کر رہے تھے کہ اللہ پاک نے نا اے تسی ویکھو سی، چل بس بھائی خاموش ہو کے بیٹھ جاؤ۔ جدو آپ کے بلب جلانے ہیں کہ بجلی کتھوں آ گئی؟ میٹر وچ بجلی کتھوں آندی ہے؟ بولو ٹرانسفارمر وچ بجلی کتھوں آندی؟ گریڈ وچوں۔ گریڈ وچ بجلی کتھوں آندی ہے؟ کوئی ایک پاور ہاؤس ہے نا جتھوں آ رہی ہے، ایک پاور ہاؤس ہے نا، اللہ دی رحمت دا پاور ہاؤس، اللہ دی رحمت دی ذات۔ ربا اسی تیری رحمت دا کوئی مرکز ویکھنا چاہنے ہیں، کوئی جھلک دیکھنا چاہنے ہیں، تیری رحمت ہوندی کنج دیئے؟ اللہ کہنے نے میری رحمت تکنیات نے اپنے گھر دے اندر اپنی ماں نو تک لے، سبحان اللہ، اپنی ماں نو تک لے۔ اللہ نے اپنی رحمت دی جھلک ایک ماں دی محبت اور ماں دی مامتا دے اندر چھپا کے رکھی ہے۔ اللہ دی قسم ساری کائنات چھڑ دے، ایک ماں نہیں چھڑ دی، ایک باپ نہیں چھڑ دا۔ وہ کس نے انجت نے آکھیا سی نا، پتر بھاویں زمانے دا ولی ہوئے، وہ نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ خاک کہنے نے جیڑی پیراں دے تھلے آ جاوے وہ بسا اوقات ناپاک بھی ہو جاندی ہے۔ زمانے دا ولی کیوں نہ ہو جائے، وہ اپنے ماں اور اپنے باپ دے پیراں دے تھلے آن والی خاک دا بھی مقابلہ، او بولو بولو مقابلہ۔ اس لیے میں آج کی اس مجلس کی وساطت سے یہ ایک میسج اور پیغام دے کے جا رہا ہوں، جن کے والدین اس دنیا سے چلے گئے ہیں وہ ان کے لیے اصال ثواب کا زیادہ سے زیادہ اہتمام کیا کریں، چلتے پھرتے اٹھتے